کسی نو فیض ملیا داتا دے وسیلے، کسی نو فیض ملیا غوث دے وسیلے، کسی نو فیض ملیا پیر سیال دے وسیلے، کسی نو فیض ملیا پیر پٹھان دے وسیلے، کسی نو فیض ملیا کسی محدث دے وسیلے۔ صحابہ او بابرکت جماعت ہے جنہوں نے فیض مصطفیٰ کسی وسیلے نال نہیں ملیا، خود مصطفیٰ عطا کیتا براہ راست، براہ راست۔ ساڑھے تو اے انوار منتقل ہوئے نا امت اچ، اے وسیلے نال منتقل، لیکن اصحاب رسول حضور دے صحابہ او عظمت دے مینارے نے کہ جنہاں نو فیض ڈائریکٹ حضور خود عطا کیتا ہے۔ اچھا حضور دے عاشقاں دی نظر ہے جملہ کرنا چاہنا ہوں، جڑا سرکار دا لنگر کھاندا ہے نا، گویا جس دا عقیدہ ہے کہ جو کھاندے ہیں سرکار دا لنگر کھانے ہیں، وہ جی سبحان اللہ میرے تک ضرور پہنچنی انشاءاللہ۔ میں کہہ کہ اللہ دے انوار و تجلیات دا می حضور دے سینہ اطہر قلب اطہر تے وہ بارش ہوئی۔ شیشہ تا کیا شیشہ، شیشے دے وچ نا ایک خصوصیت ہے، وہ روشنی نو ریفلیکٹ کردا ہے۔ تسی دن دی روشنی اچ کدی ویکھو نا کہ اگر سورج دے سامنے شیشے نو کر دے سو نا تے سورج دی جی روشنی ہے نا اس نو آئینہ جڑا شیشہ ریفلیکٹ کردا ہے، ان منتقل کردا ہے۔ وہ دیوار تے اگر وہ جناب روشنی پہ تے دیوار چمک جاسی، اگر کسی اندھیرے کمرے دے باہر بیٹھ کے اگر شیشے دے نال اگر روشنی نو ریفلیکٹ کر سو تے روشنی جیڑی ہے ریفلیکٹ ہو کے اگر وہ اندھیرے کمرے جائے گی تو روشن ہو جائے۔ جس طرح آئینہ روشنی نو ریفلیکٹ کردا ہے نا، میرے حضور دے قلب اطہر تے جدو اللہ دی انوار دی بارش ہوئی نا تو حضور دے سینہ اطہر تو انوار ریفلیکٹ ہو کے صحابہ دے سینے تک آ گیا۔ او انوار منتقل ہوئے قلب مصطفیٰ، اور صدیق دا سینہ سامنے ہے، فاروق دا سینہ سامنے ہے، عثمان دا سینہ سامنے ہے، علی دا سینہ سامنے ہے۔ گویا او فیوز او فیض او انوار و تجلیات قلب مصطفیٰ تے نازل ہوئے اور اس تو منتقل ہوئے تے صحابہ دے مقدس قلوب اور سینے۔ اور کائنات کوئی جتنا بھی عابد و زاہد ہو جائے، جتنا بھی کوئی متقی ہو جائے، جتنا کوئی نمازی ہو جائے، کوئی ہر سال حج دی سعادت حاصل کر لے، 100 سال عمر ہے، 10 سال پچھلے کاٹ کے باقی 90 سال ہر سال حج کرے، عابد و زاہد ہے، یاد رکھو ساری زندگی دی عبادت زہد اور تقوی اس ایک نظر دی برابر ہی نہیں کر سکتا جڑی نظر مصطفیٰ دی صدیق دے۔ کچھ لوگ صحابہ دے متعلق جدو کو گل کریں نا تو اے کہہ دینا وہ تو صحابہ ہیں۔ میں کہا صحابی ہون دا پتہ ہے کہ صحابی ہونا کتنا کمال ہے، صحابی ہونا صحابی رسول بن جانا ایک کتنا بڑا منصب ہے۔ اگر اجازت دیو تو چلیے غوث پاک کے دروازے پہ حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی الحسنی والحسینی سادات اعظام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نسل پاک اے بابرکت نسل جو قیامت تک جب تک اللہ منظور ہے، اے آل اطہار اے سادات اعظام نے اس دھرتی نو اپنے قدموں نال برکت عطا کر۔
یہ سلسلہ جناب حسنین کریمین جڑے فاطمی سادات نے انہاں دا شجرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہ، آپ دے شہزادے مولا حسن اور مولا حسین تک جانا، اور نسب دا قانون یہ ہے کہ باپ دی نسبت تک کی جاندی ہے۔ جڑے سادات حسینی مشہور ہیں، معروف ہیں، گویا انہاں دا والد دا شجرہ مولا حسین، اور جڑے سادات حسنی مشہور و معروف نے انہاں دے والد دا شجرہ مولا حسن تک جا رہے ہیں، اور جڑے حسنی حسینی سادات نے یعنی انہاں دا شجرہ والد دی طرف مولا حسن وال اور والدہ دی طرف مولا حسین، اور جڑے حسینی حسنی سادات نے انہاں دے والد دا شجرہ مولا حسین تے اور والدہ دا شجرہ جناب مولا حسن تے منتہا ہے۔ تے حضرت سیدنا غوث اعظم آپ حسنی حسینی سید نے کہ آپ دے والد جڑے ہیں وہ بیٹے نے مولا حسن دی نسل وچوں، اور آپ دی والدہ او شہزادیہ ہیں حضرت مولا حسین، اور سیدی اعلی حضرت عظیم المرتبت شاہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ۔ اچھا سنی سادات دے غلام نے، ہن جڑا اس مجمع سنی بیٹھا نا او دی سبحان اللہ میں سننی انشاءاللہ، آل رسول دی اسی بے مثل نوکر ہیں، جڑا آل رسول دا غلام ہے او دی سبحان اللہ یقیناً اے ثبوت دے دیسی کہ اس آل رسول دا نوکر بھی۔ اہل سنت حقیقی طور تے اہل بیت دے غلام نے، کس طرح دعوے دے سارے کر دیں، پھر باقیوں میں تے ساڈے فرق کی ہے میں سمجھانا چاہتا ہوں۔ باقی گن کے تے چن کے مندن، پر جدو سنی مندن نا او چن کے نہیں مندے، او گن کے نہیں مندے۔ اگر ادب اور تعظیم دی گل ہوئے گی تے علی دے 18 پتراں نوں اسی امام منن والے، باقی 16 بھی تے نسل مولا علی دی ہے۔ اور پھر جدو مولا حسین آپ دے شہزادیاں نوں ویکھاں گے تے سارے شہزادیاں دے غلام، مولا حسن دی کریم نسل دی گل اسی تے سارے شہزادے جڑے مولا حسن دے سارے نوں اسی امام مننا گے۔ اور یہی گل اعلی حضرت تاجدار بریلی نے کی تھی کہ تیری نسل پاک میں ہے۔ ایک بار یہ شعر تاری زبان دے بھی آنا چاہیے جڑا حضور دی آل دا غلام بیٹھا ہے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور۔ اہل سنت حقیقی طور تے اہل بیت دے نال محبت ادب، بلکہ سیدی شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ، شاہ ولی اللہ، اس خاندان دے فیضات دے امین، آپ پتہ کی لکھ دیں؟ کوئی شک کرے تو دی مرضی دی گل ہے، کسی نے شک ہے تو پھر وہ دی اپنی مرضی۔ آپ لکھ دیں کہ جس دے سینے وچ رائی دے دانے برابر بھی مولا علی دا بغض، رائی دے دانے برابر بھی بغض حیدر قیار ہوئے جدے سینے وچ، شاہ عبدالعزیز فرمائندن اللہ تعالی اس دے ایمان قبول رد کر دے۔ آپ فیصلہ کرو کہ اگر رائی دے دانے برابر بھی بغض حیدر قرار کسی دی محبت اور عقیدت وچ، کسی دے ایمان ایکان دھیان وجدان وچ رائی دے دانے برابر بھی اگر مولا علی دا بغض ہوئے تو ساڑے محدث ساڑے فقیہ امام کہہ رہے ہیں اللہ اس دے ایمان قبول ہی نہیں کردا، قبول ہی نہیں کردا کہ رائی دے دانے برابر بھی بغض حیدر قرار ہوئے۔ اور توجہ دا میں طلبگار، پھر اس تے میں ایک نال جملہ ضم کر دیاں، پھر ساڑا یہ بھی عقیدہ ہے اگر عقیدے دے وچ ایمان دے وچ اس دے سینے وچ اس دے دل وچ اگر رائی دے دانے برابر مولا علی دا بغض ہوئے
ان خدا قبول نہیں کردا. پتہ نہیں ان کون بولدا ہے جدے سینے وچ رائی دے دانے برابر مولا علی دا بغض ہوئے انہوں خدا قبول نہیں کردا تے جدے سینے وچ رائی دے دانے برابر صدیق دا بغض ہوئے انہوں مصطفیٰ قبول نہیں کردا. جڑا بغض علی دے مرض وچ مبتلا ہے او خدا دی بارگاہ قبول نہیں. جڑا بغض صدیق دے مرض وچ مبتلا ہے وہ مصطفیٰ دی بارگاہ قبول نہیں. ان کوئی بولے نہ بولے اس دی مرضی دی گل ہے. کوئی کہہ سکتا ہے جناب صدیق دا بغض ہوئے تے مصطفیٰ دی بارگاہ رد کس طرح کیتا جا سکتا ہے. میں کہتا ہوں اس گل دی سمجھ شاید اچھے نہ آئے. آپ مدینے چلیے جتے میرے حضور دا بستر لگا ہے اتے تنہا میرے آقا دا بستر نہیں صدیق دا بستر ہے. صدیق آج بھی پہلوے مصطفیٰ وچ آرام کر رہے ہیں. پہلوے مصطفیٰ وچ آج بھی اگر کوئی قریب آرام کر رہا ہے تو وہ عائشہ دا بابا صدیق اکبر ہے. اس واسطے سید نصیر الدین نصیر شاہ تاجدار گولڑا پیر سیال لجپال دا فیض یافتہ خاندان پیر سیال لجپال دا فیض یافتہ خاندان تاجدار گولڑا اور پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ. اے کوئی پھوکے پھاکے والے پیر رن صرف اے کوئی دم شم والے پیر نہیں سن کہ تویز دے رہے ہیں لوگ آ رہے ہیں. نہیں عقیدے دا بھی ترکڑا جانا ہے اور علم دی کمی بھی کوئی نہیں, حسن دی کمی بھی کوئی نہیں, کمال جمال ہر لحاظ نال کامل شخصیت. او آخری بندے تک حسن ویکھاں کمی کوئی نہیں, علم ویکھاں کمی کوئی نہیں. اور علماء موجود ہیں. پیر سیدنا مہر علی شاہ صاحب اپنے زمانے دے منطق دے امام نے. صوفیات یہاں ایک مشہور مسئلہ وحدت الوجود وحدت الشہود اپنے زمانے وچ اگر کوئی شخص میدان مناظرہ وچ اگر وحدت الوجود اور وحدت الشہود علم تے اگر کسی نو دسترس حاصل آئی تے سیدنا مہر علی فرقہ نہیں دیندا بندہ کسی نے. اس سب کچھ دے باوجود ان سیال بھی بولن گے اس سب کچھ دے باوجود حسن علم فضل حسب نسب خاندانی وجاہت اس سب کچھ دے باوجود ظاہراً بیعت کیتی تے آتے پیر سیال لجپال جاتے. اور آپ جدو گولڑا شریف تو سیال شریف تشریف لے کے آ رہے سن تے ترے چیزاں ذہن دے وچ رکھ کے آئے سن. ترے سوال کتنے؟ تین سوال کہ اگر تین سوال پورے ہو گئے تے ہاتھ دے دینا. پہلا ذہن دے وچ ایک سوال سی جنا سونا ہوئے حسین و جمیل ہون تاں بیعت کرنی ہے. اچھا آپ سونے سن پھر ناز کردے سن جیڑا میں تو بھی دیر سونا ہو ہاتھ اون دینا. اچھا جدو آئے نا آپ حضور پیر سیال غریب نواز دے جدو دیدار کیتا حضرت اعلی حضرت دا حضرت شمس العارفین شمس ولایت دا جدو دیدار کیتا تے پھر تکیا نا تے تک دے ہی رہے. اور گھر دی گواہی ہے آپ دے پوتے سید نصیر الدین نصیر شاہ رحمت اللہ علیہ پتہ کیا فرمائندن؟ آپ فرمائندن کہ تھے جن پہ مہر علی بھی قربان. گھر دی گواہی ہے نا تھے جن پہ مہر علی بھی قربان. پیروں میں ایسے پیر ہیں پیر سیال جس سے مہر علی بھی عاشق ہو گئے او پیر سیال دی ذات ہے. پہلا ذہن دے وچ کی سی حسین ہون تکیا اندرو آواز آ گئی گویا منزل تے آ گئے. ہن دوسرا ذہن کی سوال سی میں بیعت تاں کرنی ہے جے علم ہویا. اصل اے ہے سلوک اور طریقہ دو او پوائنٹ جیڑا آج اہل تصوف دعوت کر رہے ہیں جیسے صوفیاں دعوے دار تے ہیں پیری مرید ہو جی ساڑھے ہزاراں مرید اس گل تے خوش نے سانو پیر مل گیا بس تعویذ دے دینا.
پیر خوش اسن مرید مل گئے، لیکن پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ دس رہن ہاتھ دینا اس نو ہے جے دے اندر علم ہوئے. راہ دے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں راہ دے. رستہ ہوئی تے دکھان والا ہے نا جس نو رستے دا پتہ ہوئے. عاشقاں دے سلطان کی کہنے باج علم کرے فقیری کافر مرے دیوانہ. کہ اگر علم شریعت دا نہیں ہے اس کو، علوم ظاہری تو نابلد ہے اور دعویٰ کی کر ہے طریقت اور سلوک دا، وہ شخص ایسا دعویٰ کرسی آپ بھی بڑھ جاسی نال والے نہیں لیتے. لہذا مرشدو ہوندہ ہے جڑا راہ وکھاوے جنہوں راہ دا پتہ ہی نہ ہو. حیدرآباد تھل میں جا رہا پچھلے سال ربیع الاول شریف 12 ربیع النور شریف دا دن ہوئے، جلوس نکلیا اچھے، اس شاکان نے جلوس نکالیا، روڈ بند، پولیس والے کہے ڈائیورشن ہے اس طرح گلی جاؤ اگے پھر مین روڈ تے چلے جاسو. میں ڈرائیور نو کہا گڈی اندر کر، اسی حیدرآباد تو اگے جانا سی منکیرے، اگے ساڈے کیا سپورٹے جا رہی، میں ڈرائیور نو کہہ دے پیچھے لا، وہ اس طرح جا رہا سی جس طرح رستے دا پتہ. چل دے گئے اگے جناب گلی بند، وہ واپس آ رہا جیٹا میرے کولو گزریا میں شیشہ تلے کیتا، میں کہا تسی اگے کیوں لگے؟ اسی جو تواڈے پیچھے لگے تسی تے گڈی اس طرح دوڑائی جس طرح رستے دا تانوں پتہ سی. انہیں کہا رستے دا میں بھی نہیں پتہ سی تے تسی میرے پیچھے گڈی کیوں لائی؟ اسی بھی ناواقف نوارج بندے اجنبی نہ مینوں رستے دا پتہ، جد میں نہیں پتا تسی ساڈے پیچھے گڈی لا دیتی. میں کہا بندہ اس دے پیچھے لگے جنوں رستے دا پتہ ہوئے، نہیں تے بند گلی جس طرح اسی کھڑے ہو گئے جڑا کسی ایسے دے پیچھے لگے جنوں رستے دا پتہ ہی نہیں اس بند گلی جی کھڑے ہونا ہے. سرکار مہر علی شاہ سانو دس چھڑیا ہاتھ اس نو دینا ہے جنوں راہ دا پتہ ہوئے، راہ دا پتہ ہوئے. بن مرشد دے راہ نہیں لب دے، نہیں تے رول مرسے وچ راہ دے. ہن ذہن دوسرا کی بنگلہ وڈا ہوئے، کوٹھی ہوئے، کاراں ہون، مریداں دی تعداد زیادہ ہوئے، نہیں بلکہ دوسرا سوال ذہن چ ہے کہ عالم ہوں. ہن رات ہوئی نا تے محب و محبوب بیٹھے، پیر سیال اور پیر مہر علی شاہ صاحب، پھر گفتگو دا سلسلہ شروع ہویا تے پھر وحدت الوجود اور وحدت الشہود تے جدو گفتگو شروع ہوئی، پھر ابن عربی اور مولائے روم جدو ایک گلاں چلیاں تے دل دی تاراں ہلیاں تے پھر پیر سیال لجپال نے اس فیض دا اشکارہ کیتا جڑا پیر پٹھان دے بارگاہ چ عطا ہویا. او علوم باطنی، او علوم ظاہری، جدو فلسفہ اور ابن عربی دے اتے کلام ہویا نا تے پیر مہر علی شاہ نو پتہ لگ گیا اے او شہباز ہے جس دی پرواز میرے علم دے پہاڑ بھی بلند ہے. اگر میں پہاڑ ہاں نا علم دا تے اے شہباز علم ہے، انہاں دی پرواز اچھی ہے. فوراً ہاتھ دیتا اور عرض کر دیں تیسری شرط میں چھوڑ رہا ہوں، میں نو ہاتھ چھت پا کے بیٹھتا. پھر آپ دی بارگاہ فیض یاب ہوئے جو واپس جا رہے ہیں نا، واپس فیض یاب ہو کے حضوری مسجد مغرب دے اگر برلب نہر نا ایک قبرستان ہے سیال شریف دے مغرب وچ، ایک حضوری مسجد ہے جتے حضرت اعلی حضرت نے چلا کیتا اس ٹائم پہنچے نا اٹھے تے کسے بندے پوچھا سید ہو کے تے علی دا پتر ہو کے تے گولڑ دے مشائخ دے وچوں ہو کے اتنے بڑے عالم حسب نسب اعلی پیر سیال دی جو نوکری دیتی تے آکے تے محبت کیتی، خدمت کیتی، کیل ملیا. سید زبان نال نہیں بولے بلکہ حضوری مسجد دی دیوار تے ایک مایا لکھیا، فرمائندے کوئی مثل نہیں ڈھولن دی، چپ کر مہر علی جا نہیں بولن دی.
فرمایا اتنا فیض ملیا بیان نہیں کیتا جا سکتا. اسے خان وعدے دے میں کہہ کہ مقام صدیق نو سمجھن واسطے میں کہہ کہ اگر ہاں بغض صدیق سینے وچ ہوے مصطفیٰ رد کر دیندے وجہ کی ہے. میں کہہ کہ اج بھی حضور دے قرب صدیق اکبر آپ دے بستر دے نال صدیق اکبر دا بستر ہے. اور اس گل نو سمجھن واسطے ایتھے شیطان سمجھ نہ آوے تو مدینے جا تے ویکھ ایتھے حضور دا روضہ ہے نال صدیق اکبر دا روضہ ہے. اور اسے جگہ تے کھڑے ہو کے سید نصیر الدین نصیر شاہ تاجدار گولڑا یہی تے گل لکھی کہ نام آنے سے ابو بکر و عمر کا لب پر تو بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہو. ایمان الدسو میں آہستہ بولنا ہے. میں دعا کر سا کہ جی دی سبحان اللہ میرے تک پہنچے اللہ حسین دے نانا جان دے قدمہ دا صدقہ انہوں مدینے دا ظاہر بنا چھڑے. وقت ختم ہو گیا جو میرے دامن سے کیونکہ میں بھی واپس سفر کرنا ہے. میں نے ایمان نال گل دسو اے جتنے چہرے میرے سامنے بیٹھے ہیں جتنے حضور دے عاشق اور غلام نے ذرا فیصلہ تسی کرنا ہے. اینا بچو اگر آج بھی کوئی مدینے پاک چلا جائے اور اللہ کرے چلا جائے اے جتنے میرے سامنے حضور دے عاشق بیٹھے ہیں اینا بچو ایک بھی کوئی یا سارے دے سارے اگر آج 1400 سال بعد اے عاشق اے امتی اے غلام میرے سمیت میرے جا گنہگار بھی شامل اینا بچو اگر کوئی ایک بھی آج مدینے چلا جائے اور وہ زیادہ دن نہیں مہینہ نہیں ہفتہ نہیں 24 گھنٹے نہیں ایک منٹ بھی اگر اینا بچو کسی نے آج بھی حضور دے روضہ پاک دی حاضری نصیب مہینہ زیادہ ہے ہفتہ زیادہ ہے 24 گھنٹے زیادہ نہیں میں کہ ایک منٹ بھی اگر اینا وچو کوئی حضور دی بارگاہ چلا جائے تو اسی جھنگ والوں فیصلہ تسی کرنا ہے. آج 1400 سال بعد جان والا ایک منٹ واسطے حضور نبی پاک دی بارگاہ وچ انہاں سنہری جالیاں دے سامنے اس سبز گنبد دے سائے تلے آ کے ایک دفعہ کہہ دے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. ایمان نال دسو میں آہستہ بولا ایمان نال دسو یہ 1400 سال بعد ایک لمحے واسطے جڑا سرکار دی چوکھٹ نو چوم لوے حسین دا نانا اس 1400 سال بعد بھی جاون والے نو کیا حسین دے نانا خالی آن دین دین؟ تسی فیصلہ کرنا ہے یہ فیصلہ تسی کرنا کیا حضور اس نو عطا کر کے بھیج دین نوازتے بھیج دین کہ خالی بھیج دین؟ اگر کوئی آکے کہ نوازیا نہیں جاندہ تو میں اس نو حدیث سنا دینی ہے جڑی حضور نے فرمایا من زارا قبر اور ایک حدیث میں کتابات وچ پڑھی ہے لیکن اللہ دا فضل ہے میں مدینے پاک حضور نبی کریم آپ دی بارگاہ وچ اس مسجد نبوی دے وچ ریاض الجنت وچ میں خود حدیث لکھی اگر میرے آقا اور فیصلہ تسی کرنا ہے سیالوی بیٹھن قادری بیٹھن چشتی بیٹھن نقشبندی بیٹھن سنی بیٹھن عاشق بیٹھن یاران طریقت بیٹھن قرآن دے قاری بیٹھن ثنا خان بیٹھن علماء بیٹھن اشاق بیٹھن میں کہ اگر میرے آقا 1400 سال بعد جان والے نو جو ایک لمحہ حضور دی بارگاہ وچ حاضر ہو جائے اگر میرے آقا 1400 سال بعد جاون والے نو خالی نہیں بھیج دے تے جڑا 1400 سال تو نال ستا پہ آئے او صدیق بھلا حضور دے کرم اور فیض میں کہ حضور دی بابرکت محفل سجی ہے. توجہ حضرت سیدنا غوث اعظم علی جڑی وہ ایک موتی ہے وہ پھر انشاءاللہ میرے کریم آقا دی بارگاہ صحابہ موجود ہیں حضور دی بارگاہ سوال کیتا گیا آقا دعا جو عطا کیتی اللہ نے اہدنا الصراط المستقیم یہ صراط مستقیم ہے کہ جاگ دے بیٹھے ہو جاگ رہے ہو صراط مستقیم کی توجہ میرے عالم ہن حضور نے فرمایا صراط مستقیم تو مراد صراطی میں ترجمہ کرنا ہے اور تسی بس نوکری دے دینی ہے اللہ میں پھر اللہ دی بارگاہ دعا کر سکے تیری ہمیشہ دی زندگی دی پوری ہے جڑی دعا ہے قبول ہے صراطی فرمایا میرا رستہ پھر فرمایا بس صراط اصحابی گل کوڑی ہے سارے نہیں بولنا
وصراط اصحابی، فرمایا میرے صحابہ دا رستہ ہے، میرے یعنی صراط مستقیم تو مراد فرمایا مصطفیٰ دا رستہ ہے، پھر فرمایا صراط مستقیم تو مراد صدیق دا رستہ بھی ہے، عمر دا رستہ بھی ہے، عثمان دا رستہ بھی ہے، علی دا بھی رستہ ہے، پھر فرمایا وصراط اہل بیتی، فرمایا صراط مستقیم تو مراد میری اہل بیت دا رستہ ہے۔ ہن اے دعا جو اسی منگدے ہیں اللہ دی بارگاہ جی، یا اللہ سن صراط مستقیم تے چلا اور صراط مستقیم عطا کر، گویا اے صراط مستقیم مصطفیٰ دے رستے نو آکھیا گیا، صراط مستقیم مصطفیٰ دے اصحاب دا رستہ ہے اور صراط مستقیم مصطفیٰ دی آل دا رستہ ہے۔ ہن صراط مستقیم وہ رستہ ہے جس تے چلدیاں چلدیاں بندہ اسلام آباد نہیں پہنچدا، جنت دے دروازے تے پہنچدا ہے، جنت دے ان جڑا جنت دے دروازے تے جانا چاہندا ہے پھر کرنا کی ہے، ان مصطفیٰ دے دروازے تے، ان صحابہ دے دروازے تے آنا پینا، ان اہل بیت دے دروازے تے آنا پینا، پھر جیڑا اس دروازے تے آ جاسی، انہاں دے رستے تے آ جاسی، پھر یقیناً بالتحقیق بالیقین ان جنت دے دروازے تے رب تو علاوہ